8 ਤੇ 9 ذوالحج دی درمیانی رات گلیاں بازار کوفے دے بند، کرفیو دا عالم، پکڑو پکڑو مارو مارو دیاں آوازاں، کوئی دروازہ کھلا نہیں، تمام مکاناں گھراں دے دروازے بند۔ ایک پردیسی ہے جڑا کہیں ویلے کہیں گلی وچ، کہیں ویلے کہیں کوچے وچ، اخیر آدھ رات دے ٹائم تھک کے ایک بند دروازے دی آ کے دہلیز نال ٹیک لا کے چپ کر کے بہ گئے۔ مولا تانوں آباد رکھے پردیسیاں نوں روون والے ہو، مولا شالا دنیاوی غماں وچ نہ روو۔ آ کے تھک کے بہ گئے۔ اس گھر دی مالکہ مومنہ ہے جس دا نام کتاباں والے توہ لکھے، وہ اپنی آرام گاہ وچ ستی پئی ہے، یا خواب وچ مستور نظر آئی جیندا سیاہ لباس ہے، متھے نو کالی پٹی موت دی بدھی ہوئی ہے، ایک ہاتھ پاسے تے رکھیا ہوئے، آ کے آدھی ہے تو تو آرام نال ستی پئی ہے، میرا پتر تیرے دروازے تے رودا بیٹھا ہے، آباد رہو آباد رہو۔ ایک ہنج بھی اس وقت آ جاوے نا غریب دے غم میں، گناہ دی تختی صاف کرن واسطے وہ کافی ہے۔ تو بیدار ہوئی، دروازے تے آئی، دروازے دی ویلک وچوں نگاہ ماری، ایک میلے کپڑے والا انسان گوڈیاں تے سر رکھ کے چپ کر کے بیٹھا ہے۔ اے اندروں آواز دے کے آدھی بندہ خدا زمانہ پورا شعبے، رات دا وقت ظالم حکومت دیاں فوجاں گشت کر رہیاں، پکڑو پکڑو مارو مارو دیاں آوازاں آ رہیاں، تو اپنے گھر جا کے آرام کرے ہیں، اے جے ویلے میرے دروازے تے کیوں بیٹھے ہیں؟ رول والے گھر دا نام ہے، سید نے گوڑیا تو سر چاہے، کوشش کرو غریب نو رون دی، سر اچا کر کے فرمیندے جے گھر ہوندا ایتھے کیوں رلدا، پردیس دے وچ حیران کوئی وطن نہیں پردیسی دا، بس کوفے دا مہمان۔ مرحبا مرحبا روک آدم کو سید سمجھ کے نہ بولو، ایو سمجھو مسلمان جے نجف دی خاک کو رنگ لائے اندے بچڑے دا دربان۔ میں اجڑ گئیاں بھاویں تا مسلم ہے، آواز آئی ہے وہ غریب، دروازہ کھولے، آ میرا مرشد اندر آ۔ جناب مسلم اندر آئے تو آدھیے بستر بچھا دے وہاں آرام فرمائے سو، سرکار فرمائے مینوں بستر دی لوڑ نہیں، مینوں مصلی بچھا دے، میں آخری عبادت اپنے خالق دی کر لوں۔ تو مصلی بچھا کے دیتا ہے، تیرے مولا نے نماز تہجد پڑھی ہے، تہجد دے بعد نماز فجر دا وقت ہویا ہے، اجا نماز فجر دی نماز سید نے شروع کی تھی، چنگیاں دے بھیڑے بھیڑیاں دے چنگے، اس مومنہ دا ایک پتر ہے ملعون، جائیں جناب مسلم کو ڈٹھا ہے، جا کے حکومت نو اطلاع کی تھی تواڈا مفرور ساڈے گھر رو پوش ہے۔ اجا سید نے نماز ختم نہیں کی تھی، یا تو آدھے گھر دے آسے پاسے گھوڑیاں دے سماں دیاں ٹاپاں دے آواز ہونے شروع ہو گئے۔ اے پوچھ دی مولا اے گھوڑیاں دے سماں دے کھڑکار کہن، سرکار فرمایا گھبرا نہیں، یہ میری گرفتاری واسطے آئے۔ مولا میں دروازہ نہ کھلے سا، فرمایا نانا مینوں میری تلوار چاہ دے، دروازہ کھول دے، اے متا بے حیا تیرے پردے چ داخل ہو جا۔ ایک باری تا آکھو غیراں دے پردیاں دی حفاظت کرن والے ہو، شالا اپنی بھیڑی دے پردے سلامت رہے ہو جڑے۔
تو دروازہ کھولے، تلوار بے نیام کر کے عقیل دا شیر اللہ اکبر دا نعرہ بلند کر کے بازار چائے ایسی جنگ کی تھی محمد بن اشعث مظلوم نو دوبارہ امداد منگنی پئی، سبارہ امداد منگوانی پئی، جلے ترائے واری فوجاں کمک ہور طلب کی تھی۔ ابن زیاد حیران ہو کے آدھا ہیں ایک بندے دی گرفتاری واسطے اتنی فوج؟ اے محمد بن اشعث آدھا اگر مسلم دی طاقت ازمامنی ہے تو آپ مقابلے چ آ کے ویکھ، اے کوفے دا بھٹیارا نہیں بنی ہاشم دا جوان ہے۔ اس ملعون نے آکھا ذرا دھوکے نال مارو، کن دے پچھوں گلی چ ٹوا ایک گڑا کھٹیا نے، سید لڑدا پچھڑوں ہٹدا ہے، اس گڑے چ ڈٹھا ہے، جیندے ہتھ ہی نیزا ہے نیزا ماریا، جیندے کول تلوار ہے تلوار ماری۔ سید لب کپیچ گئے، خون جاری ہو گیا، آسے پاسے دیکھ کے فرمیندن پانی، تو نے پانی دا جام پیش کیتا ہے، منہ نال لایا، خون نال بھریج گیا، فرمایا تو واپس لائے جا، ساں سیداں دے آخری ویلے قسمت وچ پانی کوئی نہیں۔ ہتھ کڑیاں لگ گئیاں، زنجیر لگ گئے، کشاں دربار وچ لایا۔ اس ملعون نے حکم دیتا ہے دارالامارت دی چھت تے مسلم دی گردن جدا کر دیو۔ جلاد چھت تے لے کے چڑھ گئے۔ اے جڑی زیارت پڑھ دے ہو نا مجلس دے ماتم دے بعد نماز دے بعد، اے جناب مسلم دے آخری ویلے دی سنت ہے۔ دارالامارت دی چھت تے چڑھ کے انگلی چاہ کے عراق دے پاسے اشارہ کر کے فرمایا السلام علیکہ یا ابن رسول اللہ، رسول دا پتر میرا سلام ہوئی۔ وسدے رہو، چند ہنجوں آ جاون اس غریب دے غم وچ، عاقبت واسطے وہ کافی ہیں۔ رومن والے ہو، جلاد نے آکھیا ذرا گردن جھکا، تیرے مولا فرمایا ذرا مینوں ایک منٹ توقف کر، مینوں مولا نال ایک گل کرن دے۔ اے آدھا کر لے۔ جناب مسلم علیہ السلام کربلا دے راہ دو دیکھ کے فرمائن ویر وکیل مسافر دا ہے آخری بار سلام تیرے بابے دی جاگیر دے وچ اج ہو گیا الٹ کندا سیدہ دے گھنو انج وطن تے زینب کو، او اے ریت نمک حرام میں سنیا ہے پہ لوگ عدل کر دے وہ قطع لئیمان یا دو بند پڑھ کے پیدر پائے ختم کر رہے ہیں۔ جڑے کوفے دے وچوں مولا ہوا نے مسلم دی آواز تیرے مولا دے کن تک پہنچائیے، تیرے مولا دی سواری چلتی پئی ہے، حسین نے واگاں جھلیاں یا غازی عباس دی نگاہ پئی ہے، دیکھ کے پوچھدن مولا خیر تاں ہے، چہرے دا رنگ کیوں تبدیل ہو گیا؟ سرکار نے فرمایا عباس کیا پوچھتا ہے؟ عرض کردہ نہیں مولا میں نے ضرور دادا سید رو کے آدھے تسکین میری دا فرمایا یک لخت لٹین دا پیائے جڑے تخت تے مان حسین کو وہ تخت لٹین دا پیائے عباس رقیہ کو تیرا بخت لٹیندہ پیا ہے، معلوم ہوندہ ہے میری زندگی دا کل رخت لٹیندہ پیا ہے۔ غازیت بن کے آدھے مولا مینو میرے ویر دی حالت دکھاؤ، فرمایا صبر کرے سے برداشت کر لے سے۔ عرض کی تھی مولا کیوں نہیں؟ فرمایا میرے انگلیاں دے درمیان نگاہ کر،
جلے غازی نے دید کی تھی دار العمارت دی چھت تے مسلم دی گردن جھکی ہوئی ہے، قاتل تلوار چائی کھڑے، غازی عباس نے گھوڑے نو اڈی ماری ہے، 10-15 قدم غازی دا گھوڑا چلیا، یا حسین دی آواز ہے عباس میری مظلومیت دی قسمی رک جا۔ غازی رک گئے، ہاتھ بن کے آدھا آئے فخر ادریس تے یحییٰ دا نہ کر اتنا مجبور مہمان دے گل تے تیغ چلے، دسو اے کیڑا دستور غازی آدھا ہے کنڈ خالی میرے ویرن دی، بیان لڑن کنوں مجبور جے میں بھی نہ امداد کراں اے گال وفا تو دور۔ فرمایا غازی لڑنا نہیں، مولا میں لڑدا نہیں، میری کیا مجال، مگر میں نوں کوفے پہنچن دی اجازت دیو۔ سید فرمایا کوفے جا کے کیا کرے سے؟ عرض کردہ مولا وے دے پیو میرا ویر کتنی اونچائی تے گردن جھکائی کرے، ہن قاتل دی تلوار چلسی میرے ویر دا سر فرش زمین تے ڈھاسی، توڑے بھرا دا سر تا جھولی چ جھل لیساں۔ امام دی آواز آئیے اتے پیا دے دے ذرا فرش دو نگاہ کر۔ جل غازی نے گلی دے فرش تے نگاہ کی تھی، کالے کپڑے والی بی بی جھولی چائی کھڑی ہے، آواز کر کے آدھی پئی ہے آؤ میرے پتر دا وکیل، میں بکیا چھوڑ کے آئی ودیاں۔ حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ۔